اللہ، یوٹیوب چینل پنجاب رنگ توں۔ اج تہانوں وکھانے آں مسجد دربار بابا نور شاہ، پنڈ سارانکے۔ ماشاءاللہ جی، بہت ہی خوبصورت مسجد اے، سبز رنگ ہویا ایہدے تے۔ ایہہ ایہدا مین دروازہ اے۔ قبرستان دے لہندے تے پہاڑ آلی نکر تے سڑک دے کنارے بڑی خوبصورت جگہ تے مسجد واقع اے۔ رحمت علی بھٹی صاحب، حافظ تصور حسین بھٹی صاحب ایہنوں مینج کردے نیں۔ ایہناں نے ایہدے بنان دے وچ بڑا اہم کردار ادا کیتا اے تے ایہدی دیکھ بھال کر رہے نیں۔ نال ایہناں دا خاندان، باقی سارے جنہاں جنہاں مسجد بنان چ حصہ لیا، ماشاءاللہ ایہدے وچ ذوق تے شوق نظر آ رہیا۔ کھڑکیاں تے دروازے ایلومینیم دے نیں، باہر ٹائلاں لگیاں نیں، خطاطی ہوئی اے قرآنی آیات دی بڑے خوبصورت انداز نال۔ دروازے تے کھڑکیاں ایلومینیم دیاں نیں۔ نہ صرف بنائی بڑے اچھے انداز نال اے، بلکہ ایہدی دیکھ بھال وی بہت خوبصورت انداز نال کیتی جا رہی اے۔ اندر قالین وچھے نیں، تھلے فرش تے وی ماربل لگا اے، دیواراں تے پائلنگ ہوئی اے۔ الماریاں وی ایلومینیم دیاں نیں اندر۔ بڑی اچھی جگہ تے واقع اے۔ روشنی تے ہوا دا بڑا خاطر خواہ انتظام اے۔ بڑے پرفضا مقام تے واقع اے۔ چھت تے وی ماشاءاللہ سیلنگ ہوئی اے۔ جیہڑے لوک وی قبرستان اپنے پیاریاں دی فاتحہ خوانی واسطے آؤندے نیں، اوہ ایتھے اوہناں لئی نوافل ادا کر سکدے نیں، قبر توں بعد ایتھے آ کے دعا کر سکدے نیں۔ رحمت علی بھٹی تے حافظ تصور حسین بھٹی صاحب، ایہناں دے خاندان آلے یا باقی پنڈ آلے ضرورت دے مطابق ایتھے عبادت کر سکدے نیں۔ محراب بہت ہی خوبصورت اے ماشاءاللہ، شیشے لگے نیں، آیات کندہ نیں ایتھے وی۔ بجلی جان دی صورت یو پی ایس دا وی انتظام موجود اے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، چھت تے سیلنگ ہوئی اے۔ اللہ تعالیٰ دی ذات ایہناں نوں جزائے خیر دے۔ ماشاءاللہ۔ محراب ویکھو، کڈے شوق نال کم کیتا گیا۔